إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا جدی یاری دا پہلا نمبر ہے جیرا اج بھی روز دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر. ایک چھوٹا جہا بچہ ہے یہ سیالکوٹ تو آیا تسی انشاءاللہ یاسین حیدر صاحب نے تو سنیا ہونا ہے یہ انشاءاللہ انہوں دی کاپی کردا صرف انہیں 5-7 منٹ بیان کرنا ہے انشاءاللہ قاری صاحب دے بیان تو پہلا صرف 5-7 منٹ دا بیان ہوئے گا پھر انشاءاللہ قاری صاحب دا جاندار شاندار پورے پہاڑ والا خطاب ہوئے گا. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ آقا دیا جن نے اپنایا سنتا جنت وچ آقا دے نال ہوے گا ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا برائے دا رتبہ کمال ہوے گا. سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے کوئی سردہ جام تینوں مل پین نو پلان والا مینا دلال ہوئے گا. اللہ فرمائے ہیں لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ بینا سارا صحابہ کرام تے راضیاں جنہ درخت دے تھلے بیٹھ کی تھی. کون صحابہ؟ نبی دے یار صحابہ نبی دے تے جی جان لٹاون والے صحابہ نبی دے سلام دے دین دے غازی صحابہ نبی دے تے محبتہ کرن والے صحابہ نبی دے نال کھلو کے چٹان بن کے لڑن والے صحابہ نبی دے نال محبتہ کرن والے صحابہ. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم جلے ویلے معراج تو واپس آئے آکے نبی کریم نے صحابہ کرام کو واقعہ سنایا تے چلدا چلدا واقعہ ابو جہل کو آیا جلے ویلے واقعہ ابو جہل کو آیا. ابو جہل آندے انہیں جلے 4-5 بندے مسلمان کیتے ہیں عید کو دوڑ بھر جاون گے وجہ کیا ہی تے جھوٹ بول ہے استغفر اللہ معاذ اللہ. دوڑ دا ابو بکر صدیق ہو گئے اندہ ابو بکر اگر کوئی بندہ ہی بات آکھے کہ میں راتوں رات 7 آسماناں دی سیر کر کے آیا تے کیا ہی بات سچ ہے سن ابو بکر کو نفرت کرنا لیا سن ابو بکر دے بڑے بکواس کرنا لیا. ابو بکر بولے اے ابو جہل اگر ای بات دنیا دا کوئی بندہ آکھے 100% بات جھوٹ ہے اگر ای بات میرے پیغمبر نے آکھی ہے یہی بات حق کے سچ لا شک کے. نبی کریم دے صحابیاں دا انہا پکا ایمان ہے اے دنیا دے صحابہ کرام دے نال محبت دے دعوے کرنے صحابہ کرام دے نال محبت دے دعوے دا فیدہ ہوئے آئے گا جدو صحابہ کرام دے رات چلیں گا جدو صحابہ کرام دے نقش قدم تے چلیں گا ناریاں لاون نہ گل کہنی بن دی سبیلہ لاون نہ گل کہنی بن دی جے گل بنانی تا صحابہ دے نقش قدم دے چل صحابہ کرام دی گلنا کو آڑ. حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ کو نبی کریم نے کئی بار جنتی بشارت سنائی پر جڑے ویلے قبر کو یاد کر دے زارا کی تاروں لگ جاندے تے ساڈے پلے نماز بھی کہنی نماز ساڈے پلے کہنی نیکی ساڈے پلے کہنی توبہ تے اللہ رسول دے نال یاری ساڈے پلے کہنی کیڑی بات دا گھمنڈ کیڑی بات دا گھروڑ. حضرت ابو بکر صدیق جڑے ویلے نبی کریم دے نال غار تے چل رہے ہیں نبی کریم دے پیر سوج گئے آپ بڑی مزید تھکن پہ محسوس کریں گے تے حضرت ابو بکر صدیق آنے کیوں سوج گئے پیرن تیرے ہن کس لئی کندے میرے کیوں سوج گئے پیرن تیرے ہن کس لئی کندے میرے
میرے میں تیری بن جاواں سواری سڑی ازلاں تو ہے یاری نبی کریم دے نال حضرت ابو بکر کون ابو بکر نبوت دا بھار چاون والا ابو بکر نبوت کو اپنے کندھیاں تے اٹھا کے غار دے اندر لے کے جاون والا ابو بکر جلے میرے غار دے اندر پہنچے اللہ نے قرآن بنا دیتا اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا جدی یاری دا پہلا نمبر ہے جیرا اج بھی روز دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جس ویلے آقا دا دشمن سارا زمانہ اس ویلے آقا دا ابو بکر دیوانہ اس ویلے آقا دا ابو بکر دیوانہ اللہ چن کے یار نو یار دیتا نال تور دا پھیرے دار دیتا میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر نبی کریم دے کول حضرت حذیفہ بن یمان نبی کریم کو دعا کرنا ہے جے ویلے نبی کریم نے دعا کی تھی تو نبی کریم نے فرمایا حذیفہ اپنا کان میرے لبا دے قریب کر جے ویلے حضرت حذیفہ نبی کریم دے کول ہے تو نبی کریم نے فرمایا حذیفہ آج آسمان دا او فرشتہ میرے کول ہے جرا آج تو پہلا کدی بھی نہیں آیا جرا آج تو پہلا کدی بھی میرے کول نہیں آیا انہیں آ کے دو خوشخبریاں سنائی ہیں انہاں بھی جو پہلی خوشخبری ہے کہ آنے سونے تھوڑی بیٹی جیڑی فاطمہ تو زہرا ہے آج تو بعد جنتی عورتاں دی سردار ہے تے دوجی خوشخبری سنائی کہ تواڈے جیڑے حسن و حسین پھولن یہ تو بعد جنتی جوانہ دے سردار ہیں ایوینی وینی جنتی شہزادیانو ساڈا سلام ہووے ایویں گل نہیں بننی تساں کہنا سلام ہوئے جنتی جنتی شہزادیانو ساڈا ایویں نہیں ایویں سارے بولو ساڈا سلام ہووے جنتی شہزادیانو ساڈا سلام ہووے سائیں دے نواسیانو ساڈا سلام ہووے ساڈا سلام ہووے ہویاں نے جسم دم بھی کربل دی جریت یوتے ہویاں نے جیریاں بھی کربل دی ریت یوتے کربل دی ریت یوتے او نات لاوتانو ساڈا سلام ہووے جنتی شہزادیانو ساڈا سلام ہووے آخری جملے تو میں اجازت چاہنا نبی دے صحابہ سارے یار ویکھ لے نبی دے صحابہ سارے یار ویکھ لے چواں نال کر کے پیار ویکھ لے سارے نہیں بول پہ ایک باری بولو گے تے پھر پتہ لگے گا نبی دے صحابہ سارے یار ویکھ لے نبی دے صحابہ سارے یار ویکھ لے چواں نال کر کے پیار ویکھ لے رتبے نرالے ہیں نبی جی دے یاراں دے رتبے نرالے ہیں نبی جی دے یاراں دے ہر ایک موتی نال پھول گلزاراں دے ہر ایک موتی نال پیار ویکھ لے ہر ایک موتی نال پیار ویکھ لے چواں نال کر کے پیار ویکھ لے نبی جی دے صحابہ سارے یار ویکھ لے چواں نال کر کے پیار ویکھ لے فقیرانہ صدا کر چلے خوش رہو بھائیو ہم دعا کر چلے وآخر دعوانا ان الحمدللہ